کیوں رو رہیا ایں؟ بھابی نے تیرا صحیح سر ویکھ لیا۔ او بس کر دیا کر یار، تینوں تے ہر ویلے مذاق سجھدا۔ میرا خیال توں ستا اٹھیا تے اچانک شیشے سامنے گیا تے تیری چیک نکل گئی۔ ہویا کی اے؟ کی ہویا تینوں؟ یار دس تے سہی۔ بھرا ولوں پریشان آں۔ کی ہویا، موت دے کھوہ تے نچن لگ پیا؟ نہیں یار۔ ہاں۔ بہت دکھ دتا اوہنے سانوں۔ کی ہویا کی اے؟ چوریاں کرن لگ پیا اے؟ ہسپتال داخل آ۔ اوفو، کی خیر تے آ نا؟ ڈاکٹر نے 10.5 لکھ دا بل بنا تا۔ تے ایہہ چ رون والی کیہڑی گل اے؟ کجھ نہیں پلے، ایسے کر کے تیرے کول آیا کہ 11 کو لکھ دی امداد کر دے ساڈی۔ اج تائیں کم کاروبار چلے گا، میں تیرا واپس کر دیاں گا۔ 11 لکھ، میرا خیال توں مینوں بل گیٹس سمجھ رہیا ایں۔ سوہنیا، بل کنا بن گیا تیرے بھرا دا؟ 10.5 لکھ روپیہ۔ تینوں پتہ اے تیرا اک اتھرو کنا کنا مہنگا اے؟ توں میرا یار ایں، بھرا ایں، تے یار دا بھرا بھرا ہوندا اے۔ توں ہسپتال پہنچ، ہسپتال والیاں دا بل میں آپ کلیئر کراں گا۔ مہربانی یار، جلدی آ جائیں۔ ہن میرے منہ ول دیکھ لا۔ کم والا تیری توجہ ہی نہیں ہیگی، پتہ نہیں توں کی کر کے رہنا اے۔ السلام علیکم جی۔ اوہنوں کہہ کھانا، اوہنوں کہہ۔ بھائی نا۔ گلاں کرن ڈیا بہتیاں۔ بھائی جان، آ بائیک نوں ٹوکن لا دیو۔ دے ایہنوں جلدی، کڈھ باہر۔ او بھائی نے اوہ کم کر لیا کہ تسیں جتھے بیٹھے ہو تے کر لو پہلاں، ایہہ ٹوکن لا دیو اٹھ کے ذرا۔ ایہنوں لا۔ پیشنٹ اندر بھاجی، بڑی مہربانی آ، جلدی کریو ذرا، ٹوکن لا دیو۔ جلدی ہن میں بھاجی سائیکل تے بہہ کے لانا وی آ، کول تے ہیگے لا دیندے۔ ایڈے کاہلے توں پچھوں ہی کاہلے آئی جاندے آ۔ او اٹھو گے تے لاؤ گے کہ گلاں؟ اتھے تینوں ہفتہ ہو گیا آیا سی تے آ کے کھڑا ہی ہویا توں۔ او جناب، اندر مریض پیا ساڈا، مہربانی۔ یار، میرے گھر پیا، مینوں کاہدے دسی جانا ایں؟ تہانوں گڈیا ایتھے، توں اٹھدے کیوں نہیں بھائی؟ توں فیر کھڑا ہویا ایتھے۔ تینوں میں کہندا توڑ ایہنوں۔ او بھاجی، ایدھر تے آ جاؤ، ایہہ لاؤ ذرا ٹوکن۔ کیہنوں ٹوکن لاواں؟ آ دوناں نوں لا دیو، اک کتے نوں لا دیو، اک گڈی نوں لا دیو بھائی۔ کیوں، دوناں نوں کیوں لائیے اسیں؟ بھائی نے وی ایتھے رہنا، تہاڈے کول سٹینڈ دے اتے۔ کیوں، ایتھے کاہدے رہنا؟ بھانجا آ میرا، ایتھے رہنا اوہنے۔ او میں اندروں ہو گیا۔ میں اندروں ہو کے ایہنوں لے کے جا نال۔ او جناب، ہاسپٹل چ کتا کداں لے جاواں؟ تے ایتھے کیوں لے کے آیا؟ اوہو، تے نال سیگا، اچانک پتہ لگا مریض دا۔ ایہہ اچانک کداں پتہ لگا اوہ؟ ہاں، وی تیرا دوہتا آ، توں اوہنوں نال لے جانا، فیر گھر چھڈ کے آؤنا۔ او تسیں 20 روپے the token کڈھیو، تسیں ٹوکن تے لاؤ۔ 20 روپے، ایہنوں پرے لے کے جا۔ او پرے ہی آ، اٹھو۔ ابھی نماز پڑھنی ہوندی اے، کوئی اللہ توبہ کرنی ہوندی اے۔ توبہ کیہڑی کرنی تسیں؟ ایہہ ٹوکن تے لاؤ، اٹھو تے سہی۔ ٹوکن تیرے میں چھڈویں لا دینی آ تیرے۔ عجیب گل اے۔ ایہنوں کاہدے ایتھے لے کے آیا؟ او سٹینڈ والا ہو کے توں ایداں دا بہیو کرنا؟ لے، سٹینڈ والا ہو کے آ گیا اے، کتے لاؤنے آں اسیں؟ وی اسیں کتے لاؤنے آں ایتھے؟ روپئیے 20 لینے آ تسیں۔ روپئیے 20 لاؤنے آ تے روپئیے 20 وی کتا لا لئیے ایتھے۔ اوہو، گڈی لائی اے، نال کتا اوہدے۔ نہیں، نال کیوں کتا آ؟ اوہو، گل ایہنوں لے کے جا کتے نوں۔ او تسیں تے 10 ودھ لے لیو، لیکن نہیں، 10 ودھ کاہدے لے لئیے؟ کتا سانوں وڈھ لوے، ہیں، ساڈے اتے 1.5 لکھ لگ جاوے، کون ذمہ دار آ؟ او تینوں سوچ پئی، اٹھدا کیوں نہیں توں؟ کتا تیرا لائسنس آ، توں ایہنوں گھر چھڈیا، تیرا شناختی کارڈ آ ایہہ؟ او بھائی، اچانک فون آیا، مینوں پتہ لگا کہ اچانک آیا تے ایہنوں چھڈ گیا، اچانک میں ٹھیکہ لیا آ؟ اوئے آہستہ بول، اوہنے گل پے جانا تیرے۔ گلاں کرن ڈیا آ۔ او فیر کھڑا توں ایتھے اوئے۔ او کی آ، توں اوہدی لت کی گل کی آ؟ او بھائی، ایہنوں ٹوکن لا، میں اندر جانا، کی کر رہیا؟ میں ٹوکن لا، اوہنوں چھڈ کے آ جا کے۔ ٹوکن میں کتھے لا دیواں؟ ایہنوں گڈی نوں لا ٹوکن۔ لے، گڈی نوں لا، لے۔ ایہنوں پہلے چھڈ کے فیر ٹوکن لاؤنا اے۔ او اصل چ تینوں رچھ سمجھدا، پتہ نہیں، کہندا مینوں لڑائی تے لے گیا۔ اپنی نا زبان تے کنٹرول کر، سمجھ لگی کہ نہیں؟ ایہہ سٹینڈ والا۔ سکھ وڈیاں نال کداں بولی دا۔ اٹھ پے، ٹوکن لا دے یار، کی کر رہیا؟ اٹھ پے بھائی، کم آیا، اٹھ پے۔ اوئے اسیں کتے دا دھیان نہیں بھائی رکھدے۔ جا کم کر، ساڈے کم the time ہویا اے۔ سر نہ کھا ساڈا، جا کے جا۔ او کاہدا سر کھا، اگے مصیبت پئی، لکھاں روپیہ ساڈا بل بن گیا۔ بل بن گیا، توں مریض دے نال ہسپتال خریدیا آ وی ایہہ لکھاں روپیہ بن گیا آ۔ او اٹھو گے، ٹوکن لاؤ گے تے میں اندر جاؤں گا۔ لے، ٹوکن لاؤ گے۔ آ کتا نہیں اسیں رکھنا ہیگا، تینوں میں دس دیواں۔ او کتا گڈی نال وجا، اوہدے 30 روپیے دینے، 10 ودھ دینے۔ نہیں، کتا میں رکھنا ہی نہیں ہیگا۔ او تینوں میں کدوں کتا بڑا، توں مینوں 2 لکھ تے پھڑا کے چلا، واپسی تے پھڑ لینا۔ او 15 منٹاں چ میں واپس آ جانا تے 15 منٹاں چ کتا نال لے جا۔ او کتا اندر کتا کیہڑا مریض دا واقف نہیں ہیگا؟ او بھائی اندر بولو گا، ڈسٹرب ہون گے سارے۔ او بڑا درخواست لکھن ڈیا اے اندر۔ او تیری داخل ہی آ، لما ہی پیا آ۔ اوتھے کتا بنھدے اوہدے سیانے۔ او یار، گل سن میری، توں ایتھے روپیے 50 تینوں دینے آ تے میں آن جان کرنا وا، توں صرف ایتھے دو آن جان کرنا، ایہنوں نال لے جا، ایہنوں نال لے جا۔ تاں کہ تینوں ڈاکٹر کہن وی ایہہ کتے گھر چھڈ کے، تینوں شاید سمجھ آ جاوے۔ او یار، عجیب گل اے، توں اپنی دیہاڑی توڑن ڈیا، ویکھ تے سہی، 30 روپے، 10 روپے تینوں ودھ دینے، دو واری صرف ٹاکی مارنی اک جدوں اندر جانا۔ آ ویکھ، اوہ ہجے تیری جان نوں رون ڈیا آ۔ اوہ جان نوں نہیں رون ڈیا، اوہ تیتھوں ڈرن ڈیا۔ لے، تیتھوں ڈرن ڈیا آ۔ کہندا پتا نہیں بھاؤ آ۔ او بھارو نہیں بھائی، اٹھ ٹوکن لا، منٹ مار کٹ۔ آ ٹوکن میں لا دینا بھائی، کتا نہیں میں رکھنا ہے۔ ہاں جی، آہ گڈی the number لکھ۔ ہاں جی، 0479 لکھو۔ توں یار کھلار کے چلا، جے کتا ای نال لے آیا تے میرا اوہدے راکھی رکھن دا فائدہ کی اے؟ کی ہویا؟ ہاں، اوہنے آپ ای رکھ لینی اے۔ تے پیسے توں نہیں لینے سٹینڈ دے؟ نہیں، تے باہر رہ جا نا، کتا بنھ کے چل جا، کسے نے وی نہیں تیرا موٹر سائیکل لے جانا، جیہو جیہا کتا آ۔ اوہ نہیں پیندا ای نہیں بھائی، ایہہ تے گھریلو۔ ایہنے بڑا تینوں دسنا پین لگے آ۔ او بھائی، آ وی میں پین لگا، دھیان رکھیں ذرا۔ او ایہدا دھیان رکھنا پینا، تیرے نالوں اچھی خوراک آ کتے دی۔ میں دھیان رکھاں، کتا مینوں پے جاوے۔ او توں نصیباں والا بھائی، ایہہ کتا مینوں 1.5 لکھ چ پیا، تینوں مفت پے جانا، 1 منٹ لگنا۔ تے توں ایہنوں نال لے جا کے اوہی 1.5 لکھ بچا کے اوہ جیہڑا مرن والا پیا آ، اوہدی خدمت تے لا دئیں۔ او توں سٹینڈ کاہدا بنایا؟ کیہڑی گلوں نال لے جاواں؟ ہیں؟ کیسا دماغ خراب کر رہیا توں؟ تیرا سٹینڈ، میں سٹینڈ تیرے کتے واسطے بنایا آ؟ او گڈی کتی نسل دیا۔ او گڈی وی میں کتے واسطے بنایا ایتھے؟ تمیز نال بولو تیرے۔ تمیز نال، میں ٹائی لا لواں ہن ایتھے؟ لے ٹائی لا۔ توں میرا عدالت چ کیس لڑن آیا آ؟ اصل دے وچ لاہن توں موٹر سائیکل آیا آ۔ آہو تے موٹر سائیکل۔ او جیہو جیہی تیری موٹر سائیکل آ، باہر کھلارے نوں 2.5 سال نہیں کسے نے چکنا، جیہو جیہی موٹر سائیکل آ تیری۔ او نویں گڈی تیری موٹر سائیکل دا۔ او بھائی، نویں گڈی۔ اچھا، ٹوکن تے لا، ٹوکن کیوں لاؤندے آ؟ تیرے ٹوکن کداں میں لا دیواں؟ کتا لے کے جا نال۔ بڑا بدتمیز آ یار۔ بدتمیز آ۔ او تیرے نال تے گھٹ بھونکدا، ایہہ گھر ای نہیں بولیا توں۔ اوئے اپنی زبان تے کنٹرول کر، میں تینوں دس دواں۔ اوئے میں کہندا بھلیکھے دے وچ آ۔ او ایتھے پیسے دینے آ، سمجھ آئی نا؟ اک اندر مت وجی۔ اینا پیسہ ساڈا خرچ ہو گیا، اتوں تسیں گل بولدے جے۔ اندر بڑا تمیز اے۔ او ٹوکن لاؤ، اوتھے کیوں بہہ جانا؟ کوئی جگہ مل لیندا۔ نہیں، میں کتا لے کے جا، فیر میں لاؤنا۔ آ لے، آ لو سوں گیا، جیویں نانکے والا آیا آ، ایڈا سکھ دی نیند ستا آ۔ تیرے بچیاں نالوں تے ایہہ چنگا، تیری کھپ نالوں اوہ نہیں سوندے، ایہہ سوندے آ۔ توں نا اپنی زبان تے کنٹرول کر، میں تینوں دس دواں۔ او بھائی، تینوں ایہہ کتے دی نسل دا پتا لگ جائے نا، ایہدے ماں پیو دا پتا لگ جائے، توں ایہدے پیر چمیں۔ میں ماں پیو دا تاں بعد چ پتا کراں، جیہنے رکھیا اوہ گندی نسل دا آ۔ اوئے بکواس۔ ہاں، میں وی تاں اوتھوں ای اندازہ لاؤنا آ وی ایہہ کڈا کو جیہنے چنگا آ، جیہنے رکھیا آ۔ اوئے اسیں چنگے آں تے لکھاں روپیاں دا رکھیا، ویکھ تے سہی۔ لکھاں روپیاں دا بہت توں رکھیا آ۔ توں ایداں کر، اک ٹوکن ایہنوں لا تے اک اوہنوں لا۔ میں جنا چر آنا، دو واری ٹاکی مارنی ایہدے منہ تے۔ ایہنوں میں ٹوکن جیہے لاؤنے، اوہ 20 دیاں گولیاں ایہنوں پا دیواں، سکون کرے گا۔ کیہڑیاں؟ ہاں، نہ کسے نوں بھونکے گا، تیرے نال وی اوہ سکون نال موڈھے لا کے چلے جائے گا۔ ایہدے بڑے مہنگے بسکٹ آندے، کوئی ہور گولی پا کے کتا نہ مار دئیں میرا۔ کی گل اے، ایہہ گھر جوائی رکھنا؟ ایہنوں چھڈ دیو تسیں۔ سارا پورا تسیں ایہنوں کی کرنا اے؟ او تیرے ٹبر نے کماؤنا تے ایہدا قرضہ لینا تہاڈے کولوں۔ او بھائی، تینوں ایس کتے the quality the نہیں پتا۔ ایہہ بڑا ڈالس والیاں دا کتا آ۔ او بھائی، ایہہ فور جی کتا آ ایہہ۔ ایہدیاں کوالٹیاں تیرے نیانیاں توں اتے آ۔ اگر تینوں کسے نے پیسے دین آؤنا نا، تے انج کر کے بوہا کھلنا تے کتے نے اوہناں نوں کہنا کہ پہلی گل تاں تیری ایہہ جھوٹی آ وی مینوں کسے نے دین آؤنا ای نہیں آ۔ کیوں؟ میں دینے آ جیہڑے وی دینے آ۔ تے جیہڑے اگر تسیں دینے، اگر تیرے پیسے کوئی لین آئے گا نا، تے کتے نے ویکھ لیا، اوہنوں کتے نے کہہ دینا کہ بھائی اوہ تے 4 سال ہو گئے مر گیا۔ جیہڑے میرے تے نہیں یقین کردے، کتے تے کر لین گے۔ او بھائی، توں ٹوکن لا، نہیں رکھنا نہ رکھ، ایہنوں ٹوکن تے لا۔ میں ٹوکن نہیں لاؤنا ہیگا، تیری مہربانی، میرا دماغ نہ کھا۔ اس توں پہلاں نا میں تینوں چھتر ماراں۔ ہاں، لے کے نا تے باہر نکل جا بس، مینوں نہیں چاہیدا۔ باہر نہیں جانا، میں اندر جانا واں، اندر مینوں اڈیکن دے، لکھاں روپیہ خرچہ ہو گیا۔ لکھاں روپیہ کی گل اے؟ پہلاں توں ہسپتال بنایا نواں، فیر اپنا بندہ داخل کرایا توں اوتھے۔ نہیں، نہیں، ایہہ پہلوں بنیا، ساڈا بندہ بعد چ داخل ہویا جی۔ وی توں مریض دیاں لتاں نویاں پوائیاں اے۔ او یار، توں کنا اینے پیسے تاں لگدے ای نہیں ایتھے۔ پرچی ملدی اے تے پرچی تے بندہ داخل کر لیندے۔ او بندہ نہیں، ایتھے تھپلٹو لگے نیں، اینے پیسے بڑے پئے نیں اندر، سانوں تے آپ چکر آؤندا اے۔ لے۔ اوئے اٹھ بھائی، جلدی لا ٹوکن ایہنوں۔ او میں ایہنوں ٹوکن لا سکدا، میں اوہنوں نہیں لاؤنا ٹوکن۔ اوئے اوہنوں کیوں نہیں لاؤنا؟ تینوں اوہدا پتا ای نہیں۔ اگر توں ایہہ کتا رکھیا ہووے، توں ہو جائیں بیمار، ایہدے پرچی لکھ کے گل چ پاویں، میڈیکل سٹور توں تیری دوائی لے کے آوے، نالے تینوں انجیکشن وی آپ لائے گا۔ ایسا کتا اے۔ کتا تیرا ایڈا سمجھدار آ۔ ہاں جی۔ توں ایداں کر، تینوں جو پتا وی کتا تیرا سمجھدار آ، مریض نوں پھڑکن دے، مرن دے، توں کتے دا دھیان رکھ، میں تیرے مریض دا پتا لے آؤنا۔ او بہہ جا توں۔ میں جا کے دیکھ لینا بھا تیری طبیعت کداں دی، میں تیرے منڈے نوں دس دواں باہر جا کے۔ اوئے چھڈ دے، اوہ ساڈے تے پئی پئی، اسیں بھگتنی آ، توں ٹوکن لا، ٹوکن لا۔ اوہ داخل ہویا جاں قتل دے کیس چ اندر آ وی اینے پیسے توں لا بیٹھا آ؟ بڑے پیسے لگے، ہجے تے ہور پتا نہیں کنا بل بن جانا میرے اندر جاندے جاندے۔ مینوں جان دے اندر، اٹھ پے، ٹوکن لا، ذمہ داری مکا اپنی۔ لو جی بھائی، ایہنوں ٹوکن لا دیو تے میں نکلن لگا، میں آیا۔ او توں کتھے نکلن لگا آ؟ میں تینوں کہن ڈیا میں تیرے کتے دا دھیان نہیں رکھنا۔ ایہہ توں کہی جان ڈیا کتے دا دھیان رکھ۔ او توں اوہدے نال اکھاں چ اکھاں پاؤنیاں، او بجا آرام نال، توں صرف ٹوکن لاؤنا۔ میری سن گل، اگر مینوں 5-10 منٹ ہو جاوے نا لیٹ، اگر ایہہ بھونکے، ایہنوں لگ جانی بھکھ، بھکھ ویلے اک واری بھؤ بھؤ کردا۔ ایہنوں توں چھوٹے گوشت دا نا اینا بریک قیمہ مڈھی تے بنیا ہویا، اوہ ابال کے میرے آؤندے نوں پا دینا اے۔ اچھا، قیمہ وی ایہنوں پاؤنا، ہور کی پاؤنا اے؟ ہاں جی؟ ہور کی پاؤنا اے؟ اور تیری مہربانی، گھیو والی روٹی پاؤنی، ایہدے اندر خشکی نہ ہووے، کیونکہ ایہہ بھونکدا بہت آ۔ ایہہ اے نا مالک تے گیا اے۔ آ یار، تیری مہربانی، ٹوکن لا اوہنوں۔ ٹوکن لا، نالے قیمہ پاؤنا۔ اوکے ہو گیا؟ قیمہ کاہدے پاواں؟ او قیمہ اپنے سوہرے نوں نہیں سی کھلایا، میرے نال ناراض ہو کے چل گیا۔ ایہہ ماما لگدا میرا؟ اوئے، اوہنے 5 کلو کھا جانا، پائیا نال رج جاندا وا۔ جانی ایہنے قیمہ وی پاؤنا آ۔ ہور کی کھلاؤنا، ہور کی کھلاؤنا؟ ہور ایہنوں توں سیباں دی چاٹ کھوا دیں۔ اچھا۔ اوئے، ایہنے جو جو منگے کتے نوں اوہ کھوائی جانا، میرے آؤندے تک ایہدی جوائی بھائی طرح سیوا کرنی۔ آہ تے 30 چ تیرے فیر پیسے پے جانے آ، اوہ لے جا پہلاں۔ کیونکہ مریض دا علاج کروا لئیں۔ اوئے اوتھے در فٹے منہ تیرے تے، روپئیے 30 دینے آ، توں رشتہ کرن آیا اوہنوں، دفع مار اوہنوں۔ یار، مینوں سمجھ نہیں آؤندی۔ تینوں سمجھ نہیں آؤندی کہ کڈا گجھیا اوئے۔ منٹ کو بعد۔ اوئے، تمیز نال، تمیز نال۔ اوہ ویکھ لے، اوہنوں اگر پتہ لگ گیا نا، کھلو کے چنڈاں مارنیاں۔ لے۔ تے نوندراں والیاں چنڈاں۔ سمجھ آ گئی نا؟ تینوں دوروں ایداں ای لگنا جھاڑو وجے آ۔ کتا توں لے آیا، ویکھ کنی تبدیل کیتی۔ او کی ہو گیا بھائی تینوں؟ ہاں۔ آ چادر لگی توں، آہ گل سن میری۔ ایہدا دھیان اونی دیر تک رکھنا جنا چر میں اندر اپنے پیشنٹ دے کول بیٹھا۔ ایہہ تاں ہنے نہیں بھونکڑوں ہٹن ڈیا ہیگا۔ تیرے منہ تے نہیں بھونکڑوں ہٹدا، بعد چ کی حال کرے گا؟ تے توں ہٹن ڈیا؟ میں تینوں وی تے برداشت کرن ڈیا، توں میرے کتے نوں برداشت کر۔ بکواس کرن ڈیا۔ بھائی، تیری مہربانی اے۔ میں نہیں لینا، ایہہ لے جا۔ اوئے نہیں۔ اوئے ایہنوں کتھے لے جاواں اندر؟ آہ سٹینڈ اندر کتھے لے جاواں اوہنوں؟ مریض اندر ای آ نا، ایہنوں لجاندے موت پیندی آ، کیہدی پتہ لین آیا ایہہ۔ او توں اوہنوں کچھڑ چکنا، اوہنے اوتھے بجھے رہنا، کجھ وی نہیں کہنا تینوں۔ بکواس کرن ڈیا اے۔ فیر ایداں کریں، تیرا بول ایڈا بھارا، بچکر تے اوتھے پہنچ توں ایتھے کھلو نا، توں ایداں کری جائیں، میں تیرے مریض دا پتہ لے آؤنا۔ او توں سوہرا مریض دا، توں کیہڑی گلوں پتہ لینا؟ ہیں؟ ساڈا مریض آ، اسیں پتہ لواں گے اوہدا۔ ایہہ تیرا سالا آ بئی وڈی بھین ایہنے تینوں دتی؟ ایہنوں چھڈ دے، دفع مار، ایہنوں جان دے۔ او سمجھیا نہیں توں، ایہہ جانور اے، ایہنوں نال نال رکھنا چاہیدا۔ اوکے ہو گیا۔ ایہہ کنے پیسے بنے اپنے؟ ٹوکن دے پیسے کنے آ؟ 30 روپئیے آ۔ 30 روپئیے تے کتے دے؟ کتا میں رکھنا ای نہیں ہیگا یار۔ او رکھنا۔ فیر کہی یار کتا رکھ لے۔ تینوں سمجھ نہیں آؤندی؟ میں نہیں رکھنا کتا۔ او 15 توں 20 منٹ ہونے آ، میں لے جانا بعد دے وچ بھا جی۔ 15 توں 20 منٹ ہونے آ۔ نا اوہدے ٹاکی مار۔ 5 منٹ چ اوہنے میری پنی کھا جانی اے، 15-20 منٹ میں تینوں دے دیواں۔ ایڈی تیری پنی چولاں دی اے، کداں کھا جانی پنی؟ میری تے کھادی نہیں اوہنے۔ تیری کھانی ای نہیں، تیری پنی جیہڑی اے، ویسے پنی کھان والی نہیں ہیگی۔ اچھا، تیری مہربانی، اٹھ پئے یار، تیرے او روپئیے 50 دینے اپنے میں یار نوں، ہیں؟ اوکے ہو گیا۔ لو جی، روپئیے 50 نہیں، 60 دینے آ، 30 گڈی دے تے 30 کتے دے، تے میں آؤن جان ای کرنا واں۔ اوئے آ جائیں بھائی، ایہہ نہ ہو جائے تیرے آؤن تک اسیں کتیو کتی ہو آئیے۔ بیڑا غرق جائے ایہدا۔ لے کتا جیہڑا سانبھ کے رکھو، کتا نسلی آ۔ میں تاں کہنا ویچ دئیے ایہنوں۔ دیکھ، میریاں اکھاں چ اکھاں پا کے دیکھن ڈیا آ۔ ایداں میں تیرے نال پھس جاؤں گا یا میں تیرے نال رعایت کروں گا؟ ہاں، میرے ول ودھیا نا، میں تینوں دس دیواں۔ ایدھر ای رہ، ایدھر ای۔ جتیاں بہت ماروں گا۔ ایہو ای آ تینوں قیمہ کھلاؤندا آ۔ تیرا میں قیمہ آپ کر دینا۔ توں بول کے ویکھ ذرا اچی۔ اچی بول کے ویکھ۔ گلاں ڈیا کرن۔ اوئے بشیر، چاہ لیا اوئے۔ دو لے کے آئیں، دو۔ اک میرے لئی لے آویں، اک آہ مہمان آیا آ کتا جی، اک ایہدے لئی لے آویں۔ اعتراض نہ کرے۔ منگاؤنا آ، منگاؤنا، صبر کر۔ السلام علیکم۔ جی سر، وعلیکم السلام۔ ایہہ صدیق صاحب کنے نمبر بیڈ تے نیں؟ سر، 4 نمبر بیڈ پر۔ شکریہ۔ ہائے اللہ، دیکھو میرے راکٹ نوں کی ہو گیا۔ ڈاکٹر صاحب، دیکھو، آؤ ذرا دیکھو۔ کی ہویا بی بی، کی ہویا؟ کوئی ایسی گل نہیں، میں دیکھ لینا ہنے ہنے۔ ڈاکٹر صاحب، چیک کرو۔ کوئی پریشانی والی گل ای نہیں ہے، کوئی پریشانی والی گل نہیں۔ ہائے اللہ، کی ہو گیا پتہ نہیں۔ سوری بی بی، ایہہ اللہ نوں پیارے ہو چکے نیں۔ جنہاں جنہاں رشتے داراں نوں تسیں کہنا، اوہناں نوں کہہ دیو، کیونکہ ہاسپٹل چ زیادہ دیر اسیں باڈی نوں نہیں رکھ سکدے۔ سوری۔ وے راکٹا، میں تے اجڑ گئی۔ وے میرا گھر تباہ ہو گیا۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ جی سر۔ اوہ جی، اوہ تہاڈے کول پیشنٹ نیں صدیق صاحب؟ جی سر، وہ 4 نمبر بیڈ والے؟ ہاں جی، ہاں جی۔ جی جی سر، ہے۔ اوہ ڈسچارج ہو رہے نیں، اوہناں دا بل کی جی؟ 10.5 لکھ روپیہ سر بل بنا۔ سر، چیک اے۔ ہاں جی، کوئی مسئلہ نہیں، دے چیک۔ یہ کیا کر رہے ہیں آپ؟ یہ کیا بیہودگی ہے؟ آپ کو شرم نہیں آتی؟ کیا ہوا؟ کیا مسئلہ ہے آپ؟ یہ بیہودہ انسان مجھے آنکھیں مار رہا ہے۔ یہ دیکھیے، ابھی بھی نہیں ہٹ رہا۔ کیا مسئلہ ہے بھائی آپ کا؟ اک سیکنڈ جی، تینوں شرم نہیں آندی؟ او تیرا منہ اے، توں مکھیاں مار، توں کسے دے 50-60 روپے مار، او توں اکھاں مار رہیا پیا، کمینے آدمی۔ تینوں پتہ ایہناں نوں کی کہندے نیں؟ کی کہندے؟ اوئے سسٹر کہندے نیں۔ ایہہ دکھی انسانیت دی خدمت کردے نیں تے توں ایہناں نوں اکھاں مارنا۔ او میں بچ گیا۔ صدقے جاواں، میرا راکٹ بچ گیا۔ ہائے میں صدقے جاواں، وے جیوندے روو وے، وے میرے راکٹ نوں بچان آلیو جیوندے روو وے، وے شالا تہاڈی ایویں ای لڑائی ہوندی روے۔ اللہ تہاڈی لڑائی چ برکت پاوے۔ وے میرے خاوند بچان آلیو، وے شالا تہاڈی کوئی صلح نہ کراوے وے۔ تیری جرأت کیویں ہوئی اے؟ کیا مسئلہ ہے؟ کیا کر رہے ہیں آپ؟ بھین چھڈو، کی گل ہوئی؟ او نہیں، میں چھڈاں گا نہیں۔ چھڈو سر، چھڈو۔ میں نہیں چھڈاں گا۔ چھڈو سر، چھڈو۔ کمبخت آدمی۔ سر، کی گل ہوئی؟ میں تاں خون پی جاواں گا، جنا مرضی گندا ہویا۔ ایہدی جرأت کیویں؟ دیکھو سر، کی شوبھا اے؟ اکھ ماردا، کانجی دی گاجر ورگی تیری شکل اے، اتوں اکھاں مار رہیا ہسپتال جا کے۔ کی گل آ بھائی، تینوں کی مسئلہ اے؟ سر جی، غلط فہمی ہوئی اے جی سسٹر نوں جی۔ مینوں نا 3-4 دن توں آہ اکھاں دا مسئلہ سی، میں اوہ چیک کراؤن آیا جی۔ مینوں بھائی ہونی وی کٹن لگ گئے، باجی ہوناں نے وی چنڈاں ماریاں جی۔ تسیں سلوک اچھا نہیں کردے مریض نال جی، میں کسے ہور ہسپتال چلے جانا جی۔ ہیلو، او بھائی جان، اوہو، ایہہ تے بڑی وڈی مسٹیک ہو گئی۔ ایہدا مطلب کہ میں اک بے گناہ نوں چپیڑاں گھسن مارے نیں۔ مینوں تے ساری رات نیندر نہیں آنی بھائی نا، جد تک میں ایہناں کول معافی نہیں منگاں گا۔ ہیلو، او بھائی جان، او ہیلو، بھائی جان، بھائی جان، گل سنو، ہیلو۔ سسٹر، کم سے کم چیک کر لینا چاہیدا، مریض آ وچارا، اوہ چیک کران آیا سی، تسیں کم سے کم چیک تے کر لینا چاہیدا۔ چیک اور بل، ہیں؟ اوہ کدھر؟ ہیں؟ چیک وی گیا، بل وی گیا، میں وی گیا، فراڈ ہو گیا سسٹر۔